علی دا حبدار نہیں، اونے جنت دا ہونا حقدار نہیں، اونے جنت دا ہونا حقدار نہیں، جیڑا جیڑا علی دا حبدار نہیں، اونے جنت دا ہونا حقدار نہیں، اونے جنت دا ہونا حقدار۔ حق دا امام علی نائب رسول، بابا حسنین داتے شوہر بطولے، حق دا امام علی نائب رسول، بابا حسنین داتے شوہر بطولے، کعبے دیے شان علی آنکھوں ہر آن علی، دین تے ایمان علی حق دیے جان علی، جیندہ مرشد علی سرکار نہیں، اونے جنت دا ہونا حقدار نہیں، اونے جنت دا ہونا حقدار، جیندہ مرشد علی سرکار نہیں، اونے جنت دا ہونا حقدار۔ علی علی کہن والے ولی بن جاندے نے، شمس بٹائی لال پری بن جاندے، علی علی کے نعرہ حیدری، علی علی کہن والے ولی بن جاندے نے، علی علی کہن والے ولی بن جاندے نے، شمس بٹائی لال پری بن جاندے نے، لے کے سونا نام علی، لے کے سونا نام علی، بولو سرعام علی، ساڈا اے سلام علی، اسیاں غلام علی، جیڑا مندا علی نو سردار نہیں، اونے جنت دا ہونا حقدار نہیں، اونے جنت دا ہونا حقدار، جیڑا مندا جیڑا جیڑا مندا علی نو سردار نہیں، اونے جنت دا ہونا حقدار۔ علی جیا جگ اتے کوئی باکمال نہیں، علی دیاں طاقتاں دی کوئی بھی مثال نہیں، علی جیا جگ اتے کوئی باکمال نہیں، علی دیاں طاقتاں دی کوئی بھی مثال نہیں، نبی دا اے ویر علی، جگ دا امیر علی، مومنہ دا پیر علی، ساڈا دستگیر علی، جیندے دل وچ علی دا پیار نہیں، اونے جنت دا ہونا حقدار نہیں، اونے جنت دا ہونا۔ بس دو شعر میں نے اور پڑھنے ہیں، سادات سے دعائیں لیتے ہوئے اور ملک برادران کی توجہ چاہتے ہوئے، آپ سب احباب کی توجہ، کہ مجمع سی حاجیاں دا خم دا میدان سی، من کن تو مولا کیتا نبی دے اعلان سی، ماشاءاللہ آپ کی خیر ہو چھوٹے شہزادے۔ حجۃ الوداع سے واپسی پہ میدان خم پہ میرے حضور نے قافلے کو روک کے سارے صحابہ کو مخاطب کر کے کہا کہ جس کا میں مولا اس کا علی مولا۔ تو پتہ ہے سب سے پہلے کون اٹھے؟ حضرت عمر فاروق سب سے پہلے اٹھے۔ آپ نے کہا کہ یا علی آپ میرے بھی مولا ہیں اور قیامت تک آنے والے تمام مومنین کے بھی مولا ہیں۔ شعر دیکھیے گا، مجمع سی حاجیاں دا
خم دا میدان سی من کن تو مولا کیتا نبی نے اعلان سی مولا جہان علی نبی دیے جان علی شیر یزدان علی شاہ مردان علی جیڑا کردا علی دا اقرار نہیں اونے جنت دا ہونا حقدار نہیں اونے جنت دا ہونا حقدار۔ اور شاہ جی اس شعر پہ دعا اور داد میں نے آپ سے لینی ہے سادات سے کہ فاطمہ ماں علی دی بابا عمران آنکھوں نہ یارا سبحان اللہ زور لائی تاکو سبحان اللہ فاطمہ ماں علی دی بابا عمران دو ویلا جوابے دو ویزی شانے فاطمہ ماں علی دی بابا عمران دو ویلا جوابے دو ویزی شانے حضرت عمران بیکھو حضرت عمران بیکھو کیڈی اونچی شان بیکھو نوری دربان بیکھو دین تے احسان بیکھو جو علی دے بابے دا وفادار نہیں اونے جنت دا ہونا حقدار۔ فاطمہ ماں علی دی بابا عمران تو بلا جواب تو ویزی شان فاطمہ ماں علی دی بابا عمران تو بلا جواب تو ویزی شان حضرت عمران بیکھو کیڈی اونچی شان بیکھو نوری دربان بیکھو دین تے احسان بیکھو جو علی دے بابے دا وفادار نہیں اونے جنت دا ہونا حقدار نہیں اونے جنت دا ہونا۔ میری حاضری مکمل ہے۔ ایک چھپے ہوئے رستم بیٹھے ہیں، ایک دوست نے کہا کہ عاصم آج اگر تم نے یہ منقبت نہ پڑھی تو میں نے تمہاری گاڑی کے ٹائر سے ہوا نکال دینی ہے۔ میں نے ایک شعر منقبت مولا علی کا ڈر کے پڑھنا ہے اور محبت سے ذکر مولا علی سنیے گا۔ فقط ایک شعر معروف منقبت ہے سارے حیدریاں اسا حیدری رہنا او دم دم گھر بیلے اسا علی علی کہنا ہے۔ بس ایک شعر میں نے پڑھنا ہے لیکن جتنے بیٹھے ہیں علی علی کہنا ہے تو ہاتھ بلند کرنا پڑے گا۔ جتنے احباب بیٹھے ہیں علی علی پہ ہاتھ اٹھا کے لہرا کے بولیے گا کہ دم دم گھر بیلے اسا علی علی کہنا ہے او دم دم گھر بیلے اسا علی علی کہنا ہے۔ او لالچ نہ دے وہ ہے دردی باندینو لالچ نہ دے وہ ہے دردی باندینو سونا کی کرنا ہے چاندینو او پیر علی ساڈا پیر علی ساڈا پیر علی ساڈا زیور تے کہنا دم دم گھر بیلے اساں علی علی کہنا ہے او دم دم گھر بیلے۔ ایک مرتبہ ہاتھ اٹھائیے گا جتنے جوان دوست بیٹھے ہیں، سارے جوان بیٹھے ہیں، اللہ آپ کی جوانیاں سلامت رکھے۔ میں دیکھتا ہوں کہ
देखता हूँ कि किस किस के हाथ जिक्र अली पे बुलंद होते हैं, जिसके बाजुओं में कुव्वत मेरे मौला अली का सदका है, जरा दाया हाथ उठा के लहरा के बोल दे कि दम दम घर वेले असा अली अली कहना है, ओ दम दम हर वेले असा अली अली कहना है। बारे दिगर में मुबारकबाद के साथ शुक्रिया अदा करता हूँ भाई मलिक वसीम अवान साहेब, आप ये खूबसूरत प्लेटफार्म सजा के हमें मुहैया करते हैं कि हम सब यहाँ पे मिल बैठ के हुजूर की बारगाह में अपनी मोहब्बतें पेश करते हैं। मालिक करीम महफिल सजाने वालों का सजाना और आने वालों का आना अपनी बारगाह में कबूल फरमाए। माशाअल्लाह।